کوئی لا مسیتے جھیڑے بیٹھا، کوئی ول ول تسبیح گیڑے بیٹھا۔ کوئی لا مسیتے جھیڑے بیٹھا، کوئی ول ول تسبیح گیڑے بیٹھا۔ کوئی جنگل باغ بہاروں لبھے، پر یار تاں اپنے ویہڑے بیٹھا۔ او جس دی چاہت رلایا خاور، او شاہ رگ توں نیڑے بیٹھا۔ جس دی چاہت رلایا خاور، او شاہ رگ توں نیڑے بیٹھا۔ میرے سائیں دے کم نرالے، قاسم خان، میرے سائیں دے کم نرالے، گھر فرعون دے موسیٰ پالے۔ ہائے ہائے۔ میرے سائیں دے کم نرالے، گھر فرعون دے موسیٰ پالے، اور اوہنوں کوئی مسما نہیں سکدا جس ڈیوے نوں آپ چا بالے۔ اور اک نسبت دا شعر تے فیر میں سفرنامہ سسی دا سنانا اے کہ حالات دے ہتھ وچ، نسبت دا شعر سنانا اے قاضی صاحب۔ حالات دے ہتھ وچ آئے ہوئے موتی، آئے ہتھ جوہری تاں در ہو گئے۔ ہائے ہائے۔ حالات دے، بہت شکریہ جی۔ حالات دے ہتھ وچ آئے ہوئے موتی، آئے ہتھ جوہری تاں در ہو گئے۔ جاں من اچ عشق ستار وجایا، مڑ ہر ہک تار دا سر ہو گئے۔ انج ساقی کربل جام پیوایا، جو خالی خانے خاور پر ہو گئے۔ لڑ جدن آ پیر شبیر دے لگے، مڑ حر توں حضرت حر ہو گئے۔ ہاں، ہاں۔ لڑ جدن آ پیر شبیر دے لگے، مڑ حر توں حضرت حر ہو گئے۔ لڑ جدن آ پیر شبیر دے لگے، مڑ حر توں حضرت حر ہو گئے۔ اک ہور جگہ تے آکھیا، کرنا اے یزیدیت تے میں پرچہ حسین دا۔ ہائے ہائے۔ کرنا اے یزیدیت تے میں پرچہ حسین دا، ہونا اے ہر زمانے چ چرچا حسین دا۔ پچھو جا کربلائے معلیٰ دی خاک توں، کتنا ہویا اے دین تے خرچہ حسین دا، کتنا ہویا اے دین تے خرچہ حسین۔ حسین ہن ازل توں خاصا رسول دا، جیں کربلا چ پرتیا پاسا رسول دا۔ لعنت یزیدیت دی عقل صمیم تے، او جس نے سنجانیا نہیں نواسا رسول دا۔ ہائے ہائے ہائے۔ بھائی جان سسی، چونکہ ایہہ وی عشق the topic اے، مقام عشق اے، امام عالی مقام وی عشق دا ہی مقام اے، عشق دا ہی ٹاپک اے کہ ہک دینہہ، چونکہ بلوچاں دی دھرتی اے نا، سسی واسطے بلوچ اوہدا کعبہ اے نا۔ ٹھیک اے، جدوں کسے نوں کسے نال محبت ہووے نا، قیس نوں محبت آئی لیلیٰ نال، تاں اس اوہدے کتے نوں بوسے دتے نیں۔ کسے پچھیا بھئی توں قیس توں ہیں انسان، توں کتے نوں چمدا بیٹھا، توں شرف انسانیت گھٹا دتا اے۔ اس آکھیا، جا بھج جا، تیری قیس آلی اکھ ہی نہیں۔ تینوں پتہ نہیں ایہہ لیلیٰ دی گلی چوں آیا۔ ہائے، تینوں پتہ نہیں ایہہ لیلیٰ دی گلی چوں آیا۔ ہک دینہہ میں سسی نوں ملن جو ٹریم، میرے نال دو چار سنگتی وی رل گئے۔ ہک دینہہ میں سسی نوں ملن جو ٹریم، میرے نال دو چار سنگتی وی رل گئے۔ سفر کر کے کاراں بساں تے مسلسل بڑے دینہاں بعدوں اسی پہنچ تھل گئے۔ سائیں جتھوں اگاں کائی کار بس جا نہ سکدی، اسی جا کے سارے ہی اس تھارے لہہ گئے۔ بڑے اچے ٹبے تے ہک پتلا ون ہا، اسی جا کے سارے اوہدی چھاں تے بہہ گئے۔ بھئی کون ہو تسی تے کدے جاونا نے؟ ایہہ راہگیر پچھیا تے جاں کول آیا۔ بھئی اسی ہیں مسافر، سسی کول ونجنا اے، اوہنوں اپنے دل دا چا مقصد سنایا۔ اکھے پیدل تسی تاں قطعاً جا نہیں سکدے۔ اس دا اگوں سانوں ایہہ ولدا آیا، بھئی ہک اے طریقہ میرے کول اٹھ ہن، تسی پہنچ جاسو، میں لیساں کرایہ۔ سائیں اٹھاں تے چڑھ کے تے او ٹور رکھے سسی دے پاسے اساں ہولے ہولے۔ پانی نہ رکھ نہ کدائیں چھاں دسیوے، تتی وا دے گھل پئے بڑے سخت جھولے۔ خان حسنات صاحب، اوکھے یا سوکھے اسی خیر اپڑے، لوگو وفا دی شہزادی دے در تے۔ کرینا میں کل واقعہ واضح تہانوں، جیہڑا ڈٹھا منظر سسی دی قبر تے۔ کہ ہک ریت دی ڈھیری تے اساں ڈٹھا کہ ول ول کے ڈنگر لے امدی ہوا اے۔ نمانی دی تربت تے خاور تے سنگیاں، ڈھاہیں مار کے روندی ویکھی وفا اے۔ کوئی نہیں سندا پیا۔ ڈھاہیں مار کے روندی، ڈھاہیں مار کے روندی ویکھی وفا اے۔ سارے ہک بئے نال گلاں نوں لگ پئے۔ آکھے بھائی، میرے ذہن وچ ہک سوال آ گیا کہ وڈے آہدے ہن سچے عاشق نہیں مردے، فٹو فٹ مینوں ایہہ خیال آ گیا۔ سائیں، قبر دے نیڑے جا کے میں آکھیا، السلام علیکم یا اہل القبور۔ جواب آیا مینوں، وعلیکم السلام، ست بسم اللہ، کیویں آئے ہو حضور؟ بھائی، میرا ناں ہے خاور، تینوں ملن آیا۔ سنا نی سسی، تیرا کی حال چال ہے؟ جواب اوہدا آیا، بڑے رب دے رنگ ہن، توں ہن سنا جو تہاڈا کی حال ہے؟ سائیں، میں حال چیلے دے بعد اس توں پچھیا کہ دس نی سسی، خان ملے کہ کوئی نہ؟ میں حال چیلے دے بعد اس توں پچھیا۔ میں آکھیا ہاں، میں حال چیلے دے بعد اس توں پچھیا کہ دس نی سسی، خان ملے کہ کوئی نہ؟ محل چھڈ کے جس کان توں تھل وسایا ہے، سچی دسیں او ہان ملے کہ کوئی نہ؟ اس آکھیا، حالی تائیں کوئی نہیں آیا۔ پتہ نہیں کیہڑی اوہنوں پے گئی تاریخ اے۔ او آوے نہ آوے، اوہدی مرضی خاور، ویسے اوہدی مینوں ہجے تائیں اڈیک۔ ہائے ہائے۔ او میں آکھیا، کیڈا ظالم پنل اے۔ ہائے، ہن میں ظالم آکھیا جی پنل نوں، اوہدا جواب کی اے؟ ہک اتھے ہور شعر وی میں آکھنا چاہ رہیا کہ سسی مینوں آکھ رہی ہے کہ او میری جان ہے تے میں اس دی جان، او میرا ایمان ہے، میں اوہدا ایمان۔ میں خاناں نوں خاور کدی وی نہیں پنیا، جو خاناں دے پنیا پنیندا ہے خان۔ ہائے، ہائے۔ میں خاناں نوں خاور کدی وی نہیں پنیا، جو خاناں دے پنیا پنیندا ہے خان۔ سائیں، کی آہدے پئے ہاسے بھلا؟ کتھے ہاسے؟ کسی نال کوئی نہیں نا میرے۔ میں آکھیا، کیڈا ظالم پنل اے، جو مویا وی نہیں او تیرے کول آیا۔ اس آکھیا، توں ایڈی گال نہ کڈھ، عقابہ ہے میرا، کے فرق ہے نہیں آیا۔ او سائیں، لئی میں اجازت تے سسی دے کولوں، بھئی رہی زندگی جے تاں کل مڑ اوساں ہے۔ کل کھل کے گلاں تیرے نال ہوسن، جواب ہک دوئے نوں لیساں ہے، دیساں ہے۔ آکھے بھائی، مٹھی ہوئی وی شالا کائی شے نہ ہووے۔ ہیں خان صاحب، مٹھی ہوئی وی شالا کائی شے نہ ہووے۔ دل آکھیا منوں ہر گئی اے سسی، جیہڑی وچلی گل نہیں دسیندی اسانوں، خیال آیا اٹھاں توں ڈر گئی اے سسی۔ سائیں، اٹھ آ کے واپس کرائے دے چا کیتے۔ توجہ چاہساں، اتوں بس تے چڑھ کے تے شہر آ گیاسے۔ اتھے کھانا کھادا تے ایویں کیویں جئی رات ہوٹل اتے بسر کر لیاسے۔ دھمی اٹھاں والے دے کول آ گیاسے۔ سائیں، اٹھ تاں نہ لدھے پر گھوڑے ڈھئی گئے۔ اسی بہہ گیاسے اتے ٹھاٹھ نال، گھوڑے جھپدی جھپدی سفر نوں منی گئے۔ قبر دے نیڑے جا کے مڑ آکھیا، ہن توجہ چاہساں بنام حسین۔ قبر دے نیڑے جا کے مڑ آکھیا، السلام علیکم یا اہل القبور۔ جواب آیا مینوں، وعلیکم السلام، ست بسم اللہ، آ گئے ہو وت حضور۔ میں مڑ حال چیلے دے بعد اس توں پچھیا کہ دس نی سسی، خان ملے کہ کوئی نہ؟ میں مڑ حال چیلے دے بعد اس توں پچھیا کہ دس نی سسی، خان ملے کہ کوئی نہ؟ جیہدے واسطے ہن توں پیکے رسائے، سچی دسیں او ہان ملے کہ کوئی نہ؟ اس آکھیا، مینوں کن کھول کے سن، 24 گھنٹے ای خان میں کول ہوندا۔ اس آکھیا، مینوں کن کھول کے سن، 24 گھنٹے ای خان میں کول ہوندا ہے۔ او میں آکھیا، توں بڑی کوڑی سسی، بھلا سچیاں دا کوئی کوڑا بول ہوندا اے؟ کل مینوں توں سسی ولدا اے دتا ای، اوہدی مینوں خاور ہجے تائیں اڈیک اے۔ اکھے ناراض نہ ہو، دسینی آں میں گل، گل واضح اے پر تھوڑی جہی بریک اے۔ گل کیہڑی اے جی کہ اج گھوڑیاں تے تسی چڑھ کے آئے ہو، میں سمجھیا اے میرے کئی پیرمی آئے ہن۔ تائیں تینوں سچی میں دسی اے خاور، میں خوش ہو کے تینوں بڑے سکھ سنائے ہن۔ تے کل تسی آئے ہائے اٹھاں تے چڑھ کے، تہاڈے کولوں گل دانستہ ولا گئی۔ کبارے چ میں جاتا جو مڑ کے چی آئے ہن، میتھوں خان کھوندن، میں ہاموں لکا۔